ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا تے نواں پیر جگتے ہن آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اوے پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اور جتھے رات معراج سرکار پہنچے ستاں فلکانوں چیر جا پار پہنچے جتھے رات معراج سرکار پہنچے ستاں فلکانوں چیر جا پار پہنچے سارے نبیاں چوئے تھے جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا محبت نال پڑھ لو صلی اللہ پیار نال صلی اللہ سینے دا زور لا کے صلی اللہ کروڑوں بار صلی اللہ علیہ وآلہ وسلم سرور کائنات فرمان دینے انا خاتم النبیین وانتم آخر الامم اے کائنات دے لوگو رب نے تو انو آخری امت بنا دیتا ہے منو کائنات اندر اپنا آخری نبی بنا دیتا ہے جس طرح اس امت دے بعد قیامت تک کوئی نوی امت نہیں آئے گی اسی طرح میرے بعد قیامت آ سکتی ہے نوی نبوت